الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أولياؤه إلا المتقون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محمد کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے اس آیت مبارکہ دے اندر اپنے ولیان دا تعارف پیش فرمایا کہ ولی کون ہوں دے ان چند الفاظ دے اندر رب تعالیٰ نے ساری بات نو قرآن مجید فرقان حمید دے اندر سمیٹ کے رکھ دیتا ارشاد فرمایا ان اولیاؤہ الا المتقون فرمایا کہ اللہ دے ولیوں نے جڑے متقین ہیں جڑے پرہیزگار نے قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت بار بار اہل اسلام نے فرما رہے کہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ اللہ کو ڈر جاؤ تقوی اختیار کرو اللہ کیوں چاہتا ہے کہ ہر ایمان والا متقی بن جائے اس واسطے کہ ان اولیاؤہ الا المتقون وہ دے ولی نہیں مگر صرف تقوی والے قرآن مجید دیگر آیات بینات بھی اللہ رب العزت نے یہی پہچان اولیاء اللہ دی ارشاد فرمائی فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون فرمایا خبردار بے شک جڑے اللہ دے ولی نے اللہ دے دوست نے لا خوف علیہم نہ انہاں تے کوئی خوف ہے ولا هم يحزنون نہ انہاں کوئی حزن ہے الذین آمنوا وکانوا یتقون ولی اوہی نے جڑے ایمان لے آئے تے ایمان لے آمد تو بعد تقوی اختیار کیتا
تقوی اور پرہیزگاری کی ہے۔ اہل علم نے ارشاد فرمایا کہ جتھے رب تینوں دیکھنا چاہتا ہے اتھو تو کدے غیر حاضر نہ ہوں، اور جتھے رب تینوں نہیں دیکھنا چاہتا اتھے تو کدے موجود نہ ہوں، انہوں تقوی کہتے ہیں۔ یعنی کہ اللہ نے جنہ چیزاں دا حکم ارشاد فرمایا جدو بھی اللہ دی طرف تو آواز آوے تو اتھے حاضر ہوئے، اور جتو خالق نے منع فرمائے او دی قدرت کاملہ دی اکھ تینوں اتھے کدے بھی نہ ویکھے۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ تقوی ایوے کہ جھاڑی والا درخت ہوئے، جھاڑی والا رستہ ہوئے، کنڈیاں والا رستہ ہوئے، اور اتھو گزرنا بھی ہوئے تے اپنے کپڑے بچا کے انسان گزر جاوے۔ اسی طرح جڑا گناہاں دی دلدل چ پھسیا بھی ہوئے مگر گناہاں تو بچ کے گزر جاوے انہوں متقی کہندے ہیں۔ اللہ نے ارشاد فرمایا کہ ان اولیاءہو الا المتقون، اللہ دے ولی اوہی نے جڑے تقوی والے نے، پرہیزگار نے۔ اگر یہ دی وضاحت عرض کرا تو بے شمار ہے، مگر چونکہ میں آج امام الاولیاء تاجدار ولایت، در دریائے ملاکوت، ہمائے اوج لاہوت، حضور غوث سمدانی، قندیل نورانی، حضرت میرہ محی الدین عبدالقادر جیلانی، حضور غوث پاک رضی اللہ تعالیٰ دی سیرت طیبہ دے چند گوشے عرض کرنے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی اگر حیات طیبہ اور سیرت طیبہ دا مطالعہ کیجئے تو ان اولیاءہو الا المتقون اس آیت مبارکہ دی مکمل تفسیر آپ دی حیات طیبہ ہے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ خود ارشاد فرما دے کہ میں 40 سال تک عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی ہے، یعنی کہ جیڑے وضو دے نال عشاء دی نماز پڑھی اسے وضو نال فجر دی نماز ادا کی تھی 40 سال تک۔ حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے اپنے بیٹے نو فرمایا کہ بیٹا میں اسلام دے اندر تقریباً 40 افراد جاننا جنہاں نے عشاء دے وضو نال فجر دی نماز ادا کی تھی۔ 40 سال تک انہاں لوگاں نے اپنی کمر نو بستر نال نہیں لگایا، انہاں سو کے نہیں دیکھیا، کیونکہ انہاں لوگاں کی حیاتی دا اقدہ کھل چکیا سی کہ اللہ نے سانو دنیا تے ساؤن لے نہیں بھیجیا، وہ دنیا تے ساؤن نہیں آئے، اللہ نے رات نو سکون لی بنائے، ساؤن لے نہیں، سکون لے۔ اللہ والے دسیا کوئی رات نو لیٹ کے سکون لیندہ ہے تے کسی نو رات نو مسلح تے قیام کر کے سکون ملد آئے۔ ان اولیاءہو الا المتقون، اللہ دے ولیوں نے جڑے تقوی والے نے، پرہیزگار نے، غوث پاک فرماتے نے 15 سال تک میں عشاء دی نماز تو لے کے فجر دی نماز تک روزانہ ہر رات ایک قرآن مجید ختم کیتے۔ آپ فرماتے نے کئی سال تک رات انج گزاریے کہ اپنی ہاتھ دیوار دے نال لگا کے ایک پاؤں اٹھا کے تے میں ساری رات ایک پیر تے کھلو کے عبادت کیتی ہے۔ ان اولیاءہو الا المتقون، غوث پاک 11ویں والی سرکار ایویں نہیں بنیا جاندہ کہ راتوں رات اٹھے تے کوئی غوث پاک بن جاوے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے اگر نام پاک دیاں 11ویں دلائیاں جا رہی ہیں تو لوگ حضور غوث پاک دے نعرے لگان دے نے، او دے پیچھے انہاں دے نال خدا دی تے خدا دے نال انہاں دی محبت ہے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اتنے بڑے عالم سن کہ آپ نے زمانے دے وچ آپ نالو بڑا عالم ہی کوئی نہیں سی۔
33 سال تک آپ نے اپنے جامعہ دے اندر بیٹھ کے دیکھو قرآن مجید دا درس تے حدیث پاک دا درس 33 سال تک عطا فرمایا ہے۔ 40 سال تک غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ مسند ارشاد تے فائز رہنے، تے آپ نے مسند تے بیٹھ کے تے اولیاء اللہ دی تربیت فرمائی ہے۔ آپ فرماتے نے 15 سال میں جنگل انج دے بھی گزارے نے کہ جدو میرے کل کچھ کھاون تے پیمن لی نہیں سی ہوندا تے رجال الغیب اور جنات آکے تے میرے کل حق دی تعلیم لیندے رہے نے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بننا کو سوکھا نہیں ہے، اللہ دی ولایت دی ڈگری لینا کوئی آسان نہیں ہے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ زبانہ طالب علمی دے اندر یہ بھی وقت گزرے ہے کہ پوکھ دے نال میرا یہ حال ہو جاندہ سی کہ اپنے منہ چ لقمہ ڈالن واسطے منہ کوئی کھول دا سی تے پوکھ دی وجہ تو میرا منہ بھی کھول جاندہ سی، اتنی پوکھ شدید۔ آپ فرماتے ہیں کہ جدو میں مدرسہ نظامیہ دے اندر پڑھ دا سا نا بغداد دے اندر، آپ فرماتے ہیں کہ پوکھنال اتنا تانگ ہو جانا کہ میں دریائے دجلہ دے کنارے چلے جانا، تو صبح صبح منڈی والے نے جدو اپنی سبزیاں دریائے دجلہ دے کنارے دھو کے چلے جانا تو جڑے سبزیاں دے پتے دریا دے کنارے بچ جاندے سنو میں پتے کھا کے گزارے کردہ رہا۔ دین پڑھیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین پڑھیا، تے دین دی کو قدر پوچھنی ہوئے تے پھر غوث پاک کو لو پوچھے نا، بولو گے سبحان اللہ۔ آج مدارس اچھ پڑھنے والے بچے کدھر اے دل چھوٹا نہ کرن کہ ہو رہے ایسی سکول اچھ پڑھ دے، کسے انگلش میڈیم سکول اچھ پڑھ دیتے ہو رہے سانو دنیاوی آسائش زیادہ مل جاندیاں، آرام زیادہ مل دے، اسی بھی کسے کروزر تے بیٹھ کے کسے لینڈ کروزر تے بیٹھ کے اسی بھی سکول پڑھنے واسطے امیران دے بچیاں دی طرح جان دے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت پڑھ کے بیکھو، آپ فرما دنے کہ پوکھ دی نال میری کدے کدے اے حالت ہو جاندی سی کہ میں غش کھا کے زمین تے گر جانا، تے لوگاں نے مینوں مردہ خیال کر کے تے مینوں غسل دے کے کفن دے کے جدو جنازہ پڑھ لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا۔ آپ فرما دنے پکھا نالے حالت ہو جاندی سی، مگر علم دین نہیں چھوڑیا، کیونکہ ماں نے آکھیا سی جا عبدالقادر پترا میرے نانے دا دین جا کے پڑھ، کڑیاں بھلیاں ماما سننا اپنی اولاد نو عالم دین دیکھنا چاہ دیا سر، کوئی مدرسے پڑھنے والا دین دی تعلیم حاصل کرنے والا بچہ اپنے ذہن چ خیال بھی نہ کرے کدے کہ فلاں بچہ سکول پڑھ دے انگلش میڈیم سکول چ پڑھ دے مہنگے سکول چ پڑھ دے او فلاں گڈی تے بیٹھ کے جاندا ہے، اس بچے دے ذہن چ خیال رہنا چاہیے کہ او سکول جاندا ہے تے او گڈی تے بیٹھ کے جاندا ہے، مگر حضور نے فرمایا جدو مدرسے پڑھنے والا دین دی تعلیم حاصل کرنے واسطے گھروں ٹردا ہے تے فرشتے دے پیراں تھلے اپنے پر بچھا دیندے نے، وہ کروزر تے بیٹھ کے جا رہے تو فرشتیاں دے پراں تے بیٹھ کے جا رہے ہیں، اور واری واری جامعہ انہاں مدرسیاں دے بچیاں دی عظمت تے پھر یار جڑے ٹوٹیاں صفحہ تے بیٹھ کے تے دار روٹی کھا کے محمد دے دین دیاں پہرے داریاں کری جا رہے ہیں۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے دسیا کہ جڑا جاہل ہوئے او ولی نہیں ہوندا، جڑا ولی ہوئے او جاہل نہیں ہوندا، ہر عالم ولی نہیں ہوندا مگر ہر ولی عالم ہوندا ہے، ہر عالم ولی نہیں ہوندا مگر ہر ولی عالم ضرور ہوندا ہے، اور جیدے کل دین دا علم نہ ہوئے او کدے ولی ہو سکدا نہیں۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی 11ویں دلانا تے آسان ہے، مگر غوث پاک دی سیرت پڑھ کے بیکھو اس زندگی تے عمل کرنا بڑا مشکل ہے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے 40 سال تک زندگی دیاں راتاں جا کے گزاری ہیں، جنگلاں چی عبادت کر کے گزاری ہیں۔ آپ فرماتے ہیں کہ میں جنگل چو گزر رہا تھے، ایک ایسا موقع آیا جتھے نہ پانی سی نہ کھانا سی، ایک بزرگ ملے تھے، میں نے کہنے لگے کہ میں نہ وعدہ کر جو میں کہاں گا تو وہ ضرور کریں گا۔ آپ نے فرمایا میں انہوں نے سفر کی تھا تے وعدہ کر لیا جو کہو گے حضور میں وہی کراں گا۔ آپ فرماتے ہیں ایک دن بابا جی میں جنگل چ بٹھا کے فرمان لگے جب تک میں نہ وعدہ کرے تو اٹھ
اٹھے گا نہیں. آپ فرماتے ہیں میں نہیں اٹھیا. بابا جی سال بعد آئے, میں اتھے ہی بیٹھا. آ کے بابا جی پھر کہنے لگے کہ میں پھر آواں گا پر میرے آمد تو بعد اٹھی نہ. فرماتے ہیں بابا جی پھر گئے, پھر سال بعد آئے, میں اتھے ہی بیٹھا. تیسری بار بابا جی گئے تھے, سال بعد آئے تھے. آ کے میں نے فرمان لگے تو پاس ہو گئے ہیں, میں خضر علیہ السلام میری مالک والو ڈیوٹی سی ہن سیر سیاحت اللہ دی زمین تے پھرنا بند کرو تے جاؤ جا کے بغداد چ ڈیرا لاؤ. اللہ نے اپنی مخلوق دی ہدایت تو ہاڈے ہاتھ تے لکھ دیتی ہے کہ ہن لوگ تو ہاڈے تو ہدایت پاون گے. غوث پاک رضی اللہ تعالی عنہ دی زندگی جدو پڑھیے تو عجیب عجیب منظر آپ دی حیات طیبہ دے نظر آندے. غوث پاک رضی اللہ تعالی عنہ جدو بچپن چ یتیم ہوئے, ماں سیدہ دی نے فرمایا جا عبدالقادر پترا ہو, یتیم ہو گیا پترا, جا اپنے باپ دی زمین تے جا کے کھیتی باڑی کر. آپ فرما دینے جدو میں پہلے دن اپنے کھیتاں وال گیا, فرما دینے میں اپنا بیل جڑے ویلے میں اپنے کھیتاں دے اندر حل چلا رہا, اچانک میرا بیل میرے والوے کے کہنے لگا عبدالقادر تو کوئی اس کام دنیا تے نہیں آیا ہو. آپ فرما دینے میں نے اسے دن پتہ لگ گیا اللہ نے میں کسے خاص کاملی پیدا فرمایا ہے. آپ فرما دینے میں گھر آ کے اپنی چھت تے چڑھے آؤ, میں کعبے والے بیٹھے آؤ, فرما دینے میں جیلان کھڑا ہوں, میں اللہ دا کعبہ نظری آ رہے آؤ. میں بیٹھے لوگ کعبے دا طواف تے حج پہ کر دینے, آکھی عرض کر دینے امی جی مینو اللہ دے دین لی وقف کرو. مینو انج لگ دے اللہ نے مینو کسے ہور کملی پیدا کیتا ہے. ماں کہن لگی وے پترا جا جا کے بغداد جامعہ نظامیہ چ پڑھ, نبی دے دین دا علم حاصل کر. نوجوانوں کسے نے پوچھے غوث پاک تو انو کدو پتہ لگیا سی کہ میں ولی ہاں. آپ فرما دے مینوں یودو پتہ لگیا سی جدوں میں مدرسے جاندا سا, میرے اگے اگے ایک فرشتہ ٹر جا سی کہ لوگاں نوں کہندا سی رستہ دے دیو ولیاں دا, ولی پیا آوندا. آوے کو پیراں دا پیر آ رہا آج. فرماتے نے مینوں ادو پتہ لگ گیا سی کہ میں اللہ دا ولی ہاں, مینوں کسی خاص مقصد لی پیدا کیتا گیا ہے. غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ آئے نا جدو جامعہ نظامیہ دے اندر ظاہری تعلیم آپ نے مدرسہ نظامیہ چاہ حاصل کی تھی. اس وقت سب تو بڑا جامعہ آپ فرماتے نے جدو تعلیم دے دوران پکھاں بھی کٹیاں. آپ فرماتے نے کئی دن میں بے ہوش ہو جانا پکھ دی وجہ تو. اس سارے مرحلے طے کر کے جدو مکمل عالم دین بن گئے تھے, اس دور دے علماء وچوں آپ ورگا عالم کوئی نہیں سی. ایک آیت دی تفسیر بیان کرنی تے علماء نے جدو آ کے بیٹھنا دوسرے عالم نے پہنا اسے آیت دی آ تفسیر ہے, تیسرے عالم نے فرمانا تو لکھ اس آیت دی آ بھی تفسیر ہے. ایک جگہ بیٹھ کے آپ نے ایک آیت دیاں 40 تفسیراں بیان فرما دینیاں. تے علماء وقت دے محدث ابن جوزی ورگے کہندے نے کہ اساں ویکھیا کہ او تفسیراں ساڈی نظر چ کدے زندگی چ گزریاں ہی نہیں سن. آپ فرماتے نے ایک آیت دیاں میں 11 تفسیراں جاندا ساں, غوث پاک نے اس آیت دیاں 40 تفسیراں بیان فرمائیاں. علم وچ بھی سارے تو افضل. آپ فرماتے نے اچانک خیال آیا کہ عبدالقادر اتنے ظاہری علم ہے نا, کو باطن دا علم بھی سیکھنا چاہیے ہے. تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے بھائی, انہیں میں ترنم لگایا تو تسو سبحان اللہ کہنا شروع ہو جانی ہے. کام دی گل بھی سن لیا کرو یار, اے دیتے بھی سبحان اللہ کیا کرو. غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرماتے نے خیال آیا کو باطن دے تعلیم بھی حاصل کرنی چاہیے. اے علم حاصل کر لیا ہون. آپ فرماتے نے میں باطن دی تعلیم بلٹو رہا. آپ فرماتے نے میں بیعت ہومن تو بعد پھر اللہ دی عبادت جدو کرنی شروع کی تھی. راتاں جاگی ہیں 40 سال. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی تقریباً 90 یا 99 سال ٹوٹل عمر مبارک ظاہری حیات طیبہ. 40 سال دیاں راتاں تے آپ نے جا کے گزار دیتیاں. عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جدو ایس جگراتے والا گئے نا, لے چلا پیر باہو دے دربار تے
ہاتھ اپنا تے نال دے تو چکے بولو سبحان اللہ۔ عارف باندے سلطان نے فرمایا ایک جاگن ایک جاگن جانن ایک جاگ دیاں بھی ستے ہیں وہ ایک ستیاں بھی جابا سل ہوئے ایک جاگ دیاں بھی مٹھے وہ کی آیا جے گھگو جاگے جیڑا لیندہ عیسیٰ اٹھے میں قربان تینا تھی باہو جنہ خون پریم دے جتے فرما دینے ایک جاگ نہ جانن ایک جاگ دیاں بھی ستے ہو اب میں تے تسی ایک جاگ دیاں بھی ستے ہو پر ایک ستیاں ہی جا واصل ہوئے ایک ستیاں ہی جا واصل ہوئے ایک جاگ دیاں بھی مٹھے ہو فرما دینے کی ہویا جے گھگو جاگے گھگو ساری رات بھی جاگ دا روے او دے جاگن دا کو فائدہ تے نہیں نہ ہوندہ جیڑا لیندہ عیسیٰ پٹھے ہو پر نام فقیر تنہاں دا باہو جنہ خوب پریم دے جتے ہو ساری رات جاگ کے عبادتہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے پھر جدو اپنا مدرسہ بنایا نا بغداد شہر دے اندر اپنے زمانے دے سب تو بڑے شیخ الحدیث دے شیخ القرآن حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ لوگ اپنے بچے داخل کروانوں آستے آ رہے اج میں مدرسہ لسانیہ انوار القرآن چ لوگ بچے دی ارادہ ہوندہ ماں باپ دا کے پہلے ایتھے بچہ پڑھے تعلیم حاصل کرے قرآن مجید حفظ کرے درس نظامی کرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا مدرسہ چونکہ مشہور ہو گیا لوگ اپنے بچے داخل کرا رہے ایک دن مائی بچہ لے کے آئی تے آ کے کہنے لگی غوث پاک میرے بچے نو بھی قرآن پڑھاؤ آپ نے بچہ داخل کر لیا چاند دن دے بعد مائی جدو آئی نا بچے نو ملن انہوں نے ویکھیا کہ بچہ او سین اچ بیٹھ کے نا تے سکی روٹی دے ٹکر دال نال پیا کھاوے ماں نے ویکھیا کہ چند دن اچ بچہ کمزور بھی ہو گئے ماں نے خیال آیا کہ میں تے چوریاں کھلا کے پالے آئے تے میں تے ڈا صحت مند پال کے دے کے گئی تے چند دنہ وچ دال روٹی کھلا کے مدرسے دی میرا بچہ کمزور کر دیتا میں پوچھنی ہے نا بابے نو مائی جدو غصے نہ حجرے چ گئی تے غوث پاک مرغے نہ روٹی کھا رہے مائی دا غصہ دگنا ہو گیا آپ بابا مرغے نہ روٹی کھا رہے تے میرے پتر نو دار روٹی کھلا رہے مائی بڑے جلال نہ لگی آگے کہنے لگی بے بابا میں توریاں دے کے پالے آسی میرے پتر نو دار روٹی کھلا کے کمزور کر دیتا ہی آپ مرغے نہ روٹیاں کھانا ہے غوث پاک نے مائی نو کوئی جواب نہیں دیتا آپ دے سامنے جڑے مرغے دیاں ہڈیاں نے انہاں ہڈیاں تے ہاتھ پھیرے آؤ تے ہاتھ پھیر کے فرماندے نے قم بی اذن اللہ اٹھ اللہ دے حکم دے نال اٹھ اسے ویلے مرغا زندہ ہو گیا تے مرغا پانگا دیندہ اٹھ کے بہ گیا غوث پاک فرمان لگے مائی جی جدو تو آڈا پتر اس مقام تے پہنچے گا پھر پاوے دال کھاوے پاوے مرغے کھاوے ایک باری تے سپیچ گزرنا پوے گا پہلے دینی مقام نہیں ملے جاندے جب تک مہندی دے پتے پیس کے بردہ نہ بن جامن مہندی رنگ نہیں دین دی جب تو بھی رنگ دینے نا معاشرے وچ پہلے تینو پسنا پوے گا پہلے امتحان دی پٹھی جو گزرنا پوے گا
جب تک لویا گرم کر کے پگھلا نہ لیا جاوے اتنی دیر تک کچھ بھی نہیں بنتا ہوتا. ہن نہیں تسا بولنا سبحان اللہ. گرامی قدر حضرات جب تک عاشق کنگی واگوں آرے ہیٹھ نہ آوے یار سجن دیاں زلفاں تائیں کدے بھی آنگ نہ لاوے. پہلے آرے ہیٹھا ہونا پیدا ہے. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے جدو مشقت دی زندگی گزاری ہن عبادت کر کے جدو ولایت مقام تے پہنچے نا تے آپ نے جدو تقریر کرنی نا آپ نے جدو ممبر رسول تے بیٹھنا تے ایسا خطاب فرمانا کہ میں کتاب اچ پڑھے کہ آپ دے خطاب دی خشیت دی وجہ تو لوگاں دے کلیجے پھٹ جاندے سن. 70 جنازے آپ دی تقریر دے جنازے دوران اٹھ دے سن. لوگاں دے کلیجے خدا دے خوف نہ پھٹ جانے جدو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے تقریر فرمانی. آپ ایک دن تقریر جمعۃ المبارک دا خطبہ دے رہے تھے. آپ دے سب تو لاڈلے خلیفہ حضرت علی بن حیتی آپ دے سامنے بیٹھ کے نا جمعہ دا خطبہ پہ سن دے. اچانک علی بن حیتی دی اکھ لگی تے آپ نو اس طرح نیند دا جھٹکا لگیا. جدو اکھ کھلی تے غوث پاک نا ممبر تو اتر کے تے علی بن حیتی دے سامنے نا انج کھڑے دے. مرید نے ویکھیا کہ مرشد میرے سامنے انج کیوں کھڑے نے. ہاتھ جوڑ کے عرض کی تھی غوث پیر رضی اللہ تعالیٰ عنہ تسی انج کیوں کھڑے ہو؟ آپ نے فرمایا علی بن حیتی میں نے سچی دسی خواب چکی ویکھے آئی. عرض کی تھی لاجپالا اچانک تہاڈی تقریر دے دوران میری اکھ لگ گئی مینوں کملی والے خواب وچ نظری آئے نے. فرمایا میں بھی ممبر تو قیامیں اٹھ کے نہیں کھلوتا جو تو خواب وچ پیا ویکھدا ساں میں جاگدے پیا ویکھدا میں بھی جاگدے پیا ویکھدا ساں. او غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ حیات طیبات ایک ایک جز پھول کے دیکھ لو عجیب نظری آوے گا. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نا جنگل چوپے گزر دے تے آپ دا نا ایک چور نے دامن پکڑ لیا چوری واسطے کہ بابا کلا جا رہے لٹ لواں. انہیں جدو غوث پاک دا ہاتھ پکڑے نا تے آپ نے او دا ہاتھ پکڑ لیا تے پکڑ کے نا تے آسمان وال ویکھ کے کہنے لگے ہن عبدالقادر دا ہاتھ پھڑے حشر تک چھڈن نہ دیویں. لجپال پریت نو توڑ دے پھر جدی باں پھڑ دے مڑ چھوڑ دے نہیں. چور آگے نا غوث پاک دے بوئے. اچھا سوچن والی گل ہے غوث پاک نالوں تے وڈا کائنات چ فقیر ہی کوئی نہیں. چور فقیر دے بوئے لین کی آیا؟ کیوں آیا چور غوث پاک دے دروازے تے؟ بھئی چور نو خبر ہوئے کہ فقیر دا گھارے تھے ملنا ہی کچھ نہیں تو انہیں کی لین ہونا. غوث پاک تے ہیں نہیں فقر دے شہنشاہ. پھر چور کی لین آیا؟ اصل چاہل علم نے فرمایا کہ فقر اپنی جگہ مگر عالم سن عالمہ والی وجاہت بھی رکھ دے سن. آپ جڑی پگڑی مبارک پہن دے سن اس 70,000 درم دی سی. کتنی؟ 70,000 درم دی پگڑی مبارک سی غوث پاک دی. ہاں حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نے اتنا قیمتی سوٹ پہن دے سن نا کسی نے کدے نہ کہا حضور تسی تے اولاد رسول ہو تسی ایڈے مہنگے سوٹ پاندے ہو تو لوگاں دا کی بنے گا. آپ نے اپنی قمیض دے بٹن کھول کے نیچے تو دکھایا تے نیچے آپ نے بوری پہنی سی. فرمان لگے اے لوگاں نو وکھان لئی رکھیا او رب نو وکھان لئی رکھیا. اج مولوی چنگا سوٹ پا لوے تے لوگاں دے بارے چ نہیں آوندا. امام مسجد لے لے نا موٹر سائیکل تو لوگوں نے اعتراض ہوندا کہ مولوی کیوں امیر ہو گیا. مولوی گھر کیوں سونا بنا لے, مولوی نے جتی کیوں چنگی پا لی, مولوی دا لباس کیوں بہتر, ایدی دستار کیوں ایڈی سونی لگ دی, مولوی نخرے کیوں کر دے. یار دنیا دا چودھری اپنے کمی دا خیال رکھ دا تے کملی والا نہیں اپنے کمیاں دا خیال رکھ دا. اصل چودھری تے ہوندے ہی مصطفیٰ دے جڑے کمی نے او نہیں. یاد رکھیے گا حق تے اصل مولوی دا ہی بندا سی کہ جڑا عالم دین ہوئے او ہر لحاظ نال زمانے تو افضل ہوئے. حق تے یہی بندا سی. مگر جدو دا
جنہاں لوگاں نے عالم نو تے مولوی نو پیر دی جتی سمجھنا تے کمی سمجھنا شروع کیتا، یہ معاشرہ برباد ہو کے نہیں رہ گیا۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ بھی تے مولوی سن، زندگی چ جڑا لباس ایک بار پہن لیا دوجی واری پہنے ہی نہیں، اتنا قیمتی لباس پہنتے سن کہ بادشاہ منو بھی نصیب نہیں سی ہوندا، وہ بھی تے مولوی سن۔ بادشاہ طرف دے سن حضرت امام مالک ورگی زندگی گزارن واسطے۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ اتنی مہنگی جتی پہن دے سن، کسی آکھیا حضور تسی ولی ہو کے تو جتیاں ڈیاں مہنگیاں پاندے ہو۔ اعتراض تے بڑا ہوگا نا مولوی دی پیر دی جتی دے بھی۔ آپ نے فرمایا میں آل رسولہ نسل رسولہ عالم دینہ تے ولیاں، جیڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی ضرورت ہی نہ کرے۔ علماء دے پیسے تے اعتراض نہ کریا کرو کہ عالم فلاں اتنے پیسے لیندا ہے، جننے بھی لیندا ہے تھوڑے لیندا ہے، اور دیو۔ فقہاء نے فرمایا کہ مولوی دے دل چ خیال نہ آوے کہ چودھری دی کوٹھی تے گڈی بڑی سونی ہے، کدے میں بھی چودھری ہوندا۔ وہ امام مسجد جدے بچے ساری زندگی مسجد حجرے چ گزار دینے، او بچیاں دا دل تے نہیں نہ کرے گا میں بھی مولوی بن جاواں، میں بھی حجرے چ، میری اولاد بھی حجرے چ گزارے گی۔ چودھری دا پتر کوٹھیاں چ رہے تے مولوی دا پتر مسجد حجرے چ زندگی گزار دے وے۔ ہونا تے اے چاہیدا سی کہ مولوی دی کوٹھی ویکھ کے چودھری دا دل کرے کدے میرا بھی پتر مولوی ہوئے۔ مولوی دے پتر دا دل نہ کرے کدے میں بھی چودھری ہوں، چودھری دا دل کرے میں اپنی اولاد نو مولوی بنا دے ماں، جیڑی موجہ مولوی بن کے تے مصطفیٰ دے کمی بن کے نے چودھری بن کے نہیں ہے۔ علماء نے اتنا نوازو، علماء تے فقہاء نے فرمایا اپنے علماء نے اتنی دولت پیش کرو کہ انہاں دا دنیا داری تے کسے کاروبار وال دھیان ہی نہ جاوے، او ہر ویلے دین دا علم ہی پڑھ دے رہن تاکہ او تواڈی دین دی ضرورت پوری کر دے رہن، تسی انہاں دی دنیا دی ضرورت پوری کر دے۔ تو ہر نو علم دی ضرورت ہوئے، دین دی ضرورت ہوئے، دائیں بائیں جانا نہ پوے، تو انہوں پتہ ہوئے مولوی صاحب کو جانا ہے، تے مولوی صاحب نو پتہ ہوئے میں بس قرآن پڑھنا ہے تے میں علم پڑھنا ہے، وہ دا دنیا داری وال دھیان ہی نہ جاوے، کیونکہ انہوں پتہ ہوئے کہ میری دنیا داری دی ضرورت پوری ہو رہی ہے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بڑا قیمتی لباس پہن دے سن۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جڑا کتا پہن دے سن، وقت دے بادشاہاں نو نصیب نہیں سی ہوندا۔ چور آیا نا غوث پاک دے گھر تے پگڑی چوراون آیا، انہیں خیال کیتا ایک بابے دی پگڑی چورا لواں، میری نسلاں بیٹھ کے کھاون گیاں۔ آ کے رات نے 4 پائی دے نیچے چھپ گیا تے بابا جی نفل پڑھ دے، انہوں خیال آیا بابا جی سون گے تے میں پگڑی اٹھا کے دوڑ جاواں گا، پر بابا کتھے سوئے؟ بابے دی تے زندگی دیاں راتاں ہی جا کے گزری آسان۔ نوجوانوں رات گزرتی جا رہی، غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نفل پڑھ دے ہیں، ساری رات نفل پڑھ دے گزر گئی۔ اچانک چور نو خیال آیا بابا تے نماز پڑھی جاندا ہے، میں پگڑی اٹھا کے چلا جاواں۔ انہیں پگڑی اٹھائی، دروازے کھلے آیا، اکھاں نبی نہ ہو گئیاں، انہیں واپس آندا ٹھیک ہو جاندا ہے، دروازے والے جاندا نبی نہ ہو جاندا ہے، نہ جان جو گریا نہ رین جو گریا، 4 پائی دے نیچے چھپ کے روئی جا رہا، سہری دا ویلا ہویا، اچانک غوث پاک دا دروازہ کھٹ گیا، آپ نے فرمایا کون ہے؟ آواز آئی خضر علیہ السلام آیا، عرض کیتی حضور کدھر آئے ہو؟ آواز آئی فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے، نہ کتب لین آیا، آپ نے فرمایا لج پالا صبح آ کے لے جایا جے۔ خضر علیہ السلام فرمان لگے جس صبح تک علاقہ تباہ ہو گیا یہ تہاڈی ذمہ داری ہے۔ غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندا۔ خضر کہنے لگے پھر جلدی کرو کتب دیو۔ غوث پاک دروازہ کھولے آؤ، فرمان لگے کتب لینا جے منجی تھلے چھپیا جے۔ حضرت خضر نے دامن پڑھ کے کھچیا، فرمایا چلو کتب جی
کہنے لگا جی میں تے چوراں، فرمایا چپ کر کے لگا جاؤ، غوث جب بھی آیا چور سے چلیا کچھ ہو رہے، کوئی نگاہ کر کے کتا بنا دیتا، وہ چور کتا بن کے جا رہا، نالے بغداد دیا گلیاں چ رولا پاندا جاندا ہے، کہندا لوگوں اے بابے دی غلامی کر لو، جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا، غلاماں نو خالی کدوں جان دے وے۔ انہوں سمجھ آئیے ہو بولے سبحان اللہ، یہ تے چوراں نو خالی نہیں جان دینا، غلاماں نو خالی جان دے گا، ہووے بھی سید، ہووے بھی ولی، ہووے بھی عالم۔ غوث پاک اپنے ابو والو امام حسن دی اولاد نے تے امی والو امام حسین دی اولاد نے، حسنی حسینی سید ہوئے۔ گرامی قدر حضرات سخی ہوندہ نا سید دے تے سخاوت پتہ کیویں کرنی، ہر روز عصر دی نماز دے بعد آپ بڑی سخاوت فرما دے سن۔ ایک دن مغرب دن وقت قریب آ گیا تے مریداں ویکھیا، خاص جڑے خدام سن انہاں ویکھیا کہ اج سخاوت نہیں کیتی، عرض کیتی لجپالا جو سخاوت نہیں کرنی، فرمایا جو پیسے کوئی نہیں سخاوت کیویں کریے؟ تے حضور پھر اج دا دن خالی جاوے گا، فرمایا خالی کیوں جانا؟ حضور کی کریے؟ فرمایا جاؤ بغداد دے چور ڈاکو اچکے کٹھے کر کے لائے۔ مرید گئے تے جاؤ سارے چور تے ڈاکو کٹھے کر کے لائے، سامنے بٹھا کے ایک کوئی نگاہ کیتی، سارے نو ولی بنا کے فرما دینے اساں اج آ سخاوت کرنی سی، تیری سخاوت صدقے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے خدمتگاراں بھئی خدمتگاراں تے پکڑ لے آندے او گنہار تے نکارے تے میرا نظر کرم دی کیتی تے ولی بنائے سارے، میرا نظر کرم دی کیتی ولی بنائے سارے۔ اثر دی نماز دا وضو پیا خود خادم پیا کراوے تے لوٹے چ پانی اس طرح ڈھیلے پیا، اچانک غوث پاک نے نہ اس طرح اپنی مٹھی وچ پانی لیا تے بک بنا کے نہ آپ نے اس طرح پانی زمین تو اچھالیا آسمان والتے نالے چیخ ماری، دوبارہ آپ نے اپنے چلو مبارک وچ پانی لے کے فضا چ سٹیا، پھر چیخ ماری، تیسری مرتبہ پھر پانی سٹیا، چیخ ماری، چوتھی بار غوث پاک نے نہ اپنے پاؤں دیاں کھڑاواں تے جتی مبارک اتار کے ہوا چ سٹی۔ وہ مرید خادم کہندا کہ میں آپ دیاں جتیاں تے کھڑاواں مبارک جاندیاں تے ویکھیاں مگر آوندیاں نظر ہی نہ آئیاں۔ ایک دن، دو دن، تین دن گزر گئے، مرید کہندا میں حیران ہاں کہ غوث پاک دیاں جتیاں مبارک گئیاں کتھے؟ تین دن دے بعد غوث پاک نے اسے مرید نو بلایا۔ یہ جڑے ولی ہوندے نے دلاں دے جاسوس ہوندے نے، یہ دلاں دے جاسوس ہوندے نے۔ اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ، جو انسان دی سر دی اکھ نہیں نہ ویکھدی، انہاں دے دل دی اکھ ویکھ لیندی ہے۔ آپ نے دیکھا کہ پریشان انہوں بلا کے فرمایا انج کر کے دریائے دجلہ دے کنارے تے ایک قافلہ آیا ہے، انہوں کل جاتے انہوں نے جا کے آکھی منو حضرت شیخ عبدالقادر 11ویں والے پیران بھیجے آئے تے میرا سلام کمی تے جو او دین او لے کے آ جاویں۔ مرید کہندا میں جدو گیا دریائے دجلہ دے کنارے تے ایک قافلہ اترے، وہ کہندا کہ میں جا کے انہوں قافلے دے سردار نو دسیا کہ منو حضور غوث پاک 11ویں والی سرکار نے بھیجے ہے۔ وہ مریدی انہوں نے قافلے والے بڑی یاو بھگت کی تھی، بڑی خدمت تواضع کی تھی، انہوں نے نذرانے دیتے، پیسے دیتے، تحفے تحائف دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں۔ وہ مرید کہندا جدو میں لے کے ٹریا تے مینوں خیال آیا کہ بابا جی کولوں تے نہیں پوچھا جانا، انی جرت ہی کوئی نہیں تے ہووے نہ تے انہاں نہ پوچھا اے میرا پیراں دیاں جتیاں تواڈے کول کیویں پہنچیاں؟ انہیں قافلے دے سردار نے پوچھا کہ آ سارا ماجرا کیے؟ قافلے دا سردار کہنے لگا جو تو 3 دن پہلے اثر دا ویلا
असर दी नमाज दा वेला सी जंगल च गुजरे साल अचानक डाकुआं ने हमला कर दिता सारा सामान लुट के जड़ वेले डाकू टुरे कहंदा मैनू 11वीं वाले दी याद मैनू गौस पाक दा चेता आ गया मैं जंगल च खलो के ते बगदाद वाल चेहरा कर लिया ते अर्ज की 11वीं वाले जे कदे मदद न आ जाए अज बचा ले सोने आओ मैं बगदाद आके नजराना देवांगा कहंदा गौस पाक ते नहीं आई ते गौस पाक दी जुतियां आ गई आके डाकुआं दे सिर पटाख पटाख बजदियां ने डाकू सामान सुट के दौड़े डाकुआं दा सरदार मुड़ के कहने लगा काफले वाले हो लगदा तुहाडे पीछे कोई जुंदा है लोग कहंदे ने वली मुश्किल कुशा नहीं होंदे वली मदद नहीं करदे ओ चलिया वलियां दी गल करने साडे वलियां दियां ते जुतियां मदद कर लैंदियां जिन्होंने समझ आई हो बोले सुभान अल्लाह साडे वाली अल्लाह दी अता दे नाल उन्हां दी ते जुतियां मदद कर लैंदियां ने और ये ना समझा जे कि मैं कोई हकायत सिर्फ सुना रहा कुतबे सीरत गौसे पाक दियां भरियां पढ़ियां भाई जेड़ा पीरां दा पीर है फिर ओदियां करामतां भी ते पीरां नाल वध के होवणगियां ना आदि सारी जिंदगी करामत याद रखियो हजरत शेखुल मशाइख हजरत ख्वाजा खाजगा हुजूर सैयदना व मौलाना हजरत ख्वाजा बहाउद्दीन नक्शबंद बुखारी रहमतुल्लाह अलैह मेरे साईं लजपाला को किसी ने पूछा को करामत वखा आपने फरमाया एक करामत थोड़ी है कि इन्हें गुनाह करके अजे भी रब दी जमीन दे उत्ते ही पिया टोरना वाली दी जिंदगी दा हर लम्हा ही करामत होंदा है उन्हां लोगां दी आजिज़ी देखो गौसे पाक रज़ी अल्लाह ताला अन्हु गए कुर्दिस्तान तबलीगी दौरे ते तशरीफ लेके गए कुर्द कौम बड़ी सख्त मिजाज कौम सी ईसाई सन कुर्दिस्तान दे लोग गौसे पाक जदों गए थे ईसाइयां दे पादरी ने आख्या जी तुसी दीन इस्लाम दी तबलीग करन आए हो ते साडे नबी हजरत ईसा अलैहि सलाम तुहाडा कुरान कहंदा कि मुर्दा जिंदा कर लेंदे सन अगर तुहाडा दीन साडे दीन नाल अफजल है तो तुसी अपने दीन दी को फजीलत साबित करो गौसे पाक रज़ी अल्लाह तआला ने फरमाया तुहाडे ते नबी हजरत ईसा अलैहि सलाम हैं साडे भी नबी असी भी उन्हां नूं नबी मानने आ ओ ते मुर्दा जिंदा करदे सन नबी होके मैं नबी नहीं मैं नबी दा वली हां ते पुत्र नबी दी आल विचों फरमाया जेड़ा मुर्दा जिंदा करना तू मैनू दस मैं कर देना सारे कुर्दिस्तान दे ईसाई इकट्ठे हो गए कि बाबा कहंदा मैं मुर्दा जिंदा कर देवांगा आपने फरमाया कि आओ कब्रिस्तान चलने पादरी ने पुरानी जी कब्र देखी कि आ मुर्दा जिंदा करो गौसे पाक रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया सुन मुर्दा ते मैं जिंदा कर देवां पहले सुन ए है कौन है आपने फरमाया जदों जिंदा सी ना ते ए गाना बजांदा सी गाना गांदा सी साज बजांदा सी ते जे आखें ते ए साज बजांदा ही बाहर आवे उन्हें आख्या जी आ जाए गौसे पाक ने इस तरह करके पैर दी ठोकर मारी ठोकर मार के फरमाते ने ईसा दे कहंदे सन ना कुम बि इज़्निल्लाह अल्लाह दे हुक्म नाल उठ ते मैं कहना कुम बि इज़्नी मेरे हुक्म नाल उठ मैं इहदी तौजीह कर दे वजाहत दे दे ताकि किसी नूं परेशानी ना हो जाए कि ये की गल है असल मामला है मेरे नबी ने फरमाया हदीस कुदसी है कि अल्लाह फरमाता है अल्लाह फरमाता है वला यज़ालु अब्दी यतक़र्रबु इलैया बिन नवाफिल हत्ता अहबब्तुहु फकुन्तु समअहु अल्लज़ी यस्मअु बिही व बसरहु अल्लज़ी युबसिरु बिही व यदहु अल्लती यब्तिशु बिहा व रिजलहु अल्लती यमशी बिहा व इन सअलनी लउअतियन्ना अल्लाह फरमाता जदों वली मेरे कुर्बे च पहुंच जांदा ना ते अल्लाह फरमांदा फिर अख ओदी हुंदी है वेखना मेरा हुंदा कन ओदे हुंदे ने सुनना मेरा हुंदा हाथ ओदे हुंदे ने पकड़ मेरी हुंदी पैर ओदे हुंदे ने टोर मेरी हुंदी है ते जुबान ओदी हुंदी है सवाल ओदे हुंदे ने अता मेरी हुंदी है पता लग्या गौस पाक उस वेले खुद नहीं सन कह रहे कि मेरे हुक्म नाल उठ उस जुबान जिदे च रब बोलदा रब खुद फरमा रहे सी उठ मेरे हुक्म
کیونکہ انہاں دی زبان جو پھر خدا بولتا ہے نا. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اٹھ میرے حکم نال. اچانک مردہ بین بجاندہ اپنی قبر چو نکلے آؤ تے قبر چو نکل کے کہنے لگا ہوئے سائیو اللہ دے عیسیٰ بھی سچے نبی نے پر ان دونوں کلمہ محمد پڑھنا پوے گا. نہ تے قبر وچے آکے بیکھے آئی ایتھے تے موجہ ہی انہاں دیاں نے جڑے محمد غلام نے سارے کردستان نے کلمہ پڑھ لے آؤ. نوجوانوں پھر غوث پاک نے دعا کی تھی عرض کی تھی یا اللہ اتنے اپنے دین دے مجاہد پیدا فرماؤ. پھر اے اوہی کردستان ہے جتو سلطان صلاح الدین ایوبی غوث پاک دی دعا نال پیدا ہویا. اے او سلطان صلاح الدین ایوبی ہے جنہ سارا یورپ فتح کیتا. پتہ لگیا کہ یورپ ہی فتح ہویا او بھی غوث پاک دی دعا دے نال. حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے اے دائی رنگ پہ فرمایا کہ آپ فرما دینے ہر مشکل دی ایک کنجی یاروں ہاتھ ولیاں دے آئی اے بلی نگاہ کرن جس ویلے اے مشکل روے نہ کائی. حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ نقشبندی سلسلے دے بہت بڑے بزرگ گزرے نے علم لدنی دے مالک سن. اللہ نے آپ نے علم لدنی عطا فرما سی. حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ امبالہ شریف آپ اپنے ملفوظات فرما دینے کہ غوث پاک تسی تھکے تے نہیں بھائی کدھرے. یہ فیصل آباد آئے نے ساڑھے ماشاءاللہ دوست کوئی لاہور تو آئے نے کو کدھرو ماشاءاللہ بڑے بڑے سفر کر کے تے اے اکھنا کہ بھائی سیال کوٹی یہ بول دے کوئی نہیں. سبحان اللہ بولی جو بجن جن توفیق ہے. کیونکہ ایڈی پاک محفل جو بندہ سبحان اللہ نہ بولے تو پھر ای آکھاں گا نا کہ انہوں توفیق ہی نہیں. تو بات توفیق دین دی ہے بندہ نیکی ادو ہی کرتا جدو توفیق ہوئے. حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے نے غوث پاک دے دورے کو بغداد دے قریب گاؤں سی تو تھے کہ نوجوان تے انہیں خیال کیتا میں مرید اس پیر دا ہونا ہے جیڑا 5 ویلے دا نمازی ہوئے. انہیں اپنے ذہن دے اندر ولایت دے معیار خود ہی مقرر کر لے تے انہیں آکھیا ولی او ہوئے جڑا 5 ویلے دا نمازی ہوئے تے مسجد چ جاوے نماز پڑھن تے وضو گھروں کر کے جاوے تے وضو گھروں نہ کر کے جاوے تے پانی گھروں لے کے جاوے تے لوٹے دی ٹوٹی دا منہ کعبے وال ہوئے تے او دا مرید بنا. سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے نے او خیال لے کے تے بغداد دی گلیاں چ پھر رہا. غوث پاک دے محلے دے نال ایک محلے چ ایک جلاحہ سی جڑا کپڑے بندا سی جلایا. وہ مسجد چ نماز پڑھن جا رہا تے پانی گھروں لے کے نا لوٹے دی ٹوٹی دا منہ میں کعبے وال تے او گھروں نکل رہا تے بغداد دی گلی چ جا رہا. اس نوجوان دی اودے تے نگاہ پے گئی تے قریب آ کے کہنے لگا بابا جی کتھے چلے ہو؟ انہاں آکھیا جی میں نماز پڑھن چلیا. انہاں آکھیا جی لوٹا آکھیا وضو لی پانی ہے تے لوٹے دی ٹوٹی دا منہ میں کعبے وال. انہیں پیر پھڑے تو انہیں آکھیا پیر جی میں تے تہاڈا مرید ہاں. وہ جلایا کہنے لگا بھائی میں پیر نہیں تو میرا مرید کیوں ہے؟ انہیں آکھیا جی تواڈے چ شرطاں والیاں ساریاں پوریاں نے تے تسی پیر ہے ہو یا نہیں پر میں تہاڈا مرید ہاں. انہیں اتنی ضد کی تھی کہ وہ جلاحہ کہنے لگا کہ چلا نا نماز پڑھیے تے باقی گلا بعد وچ کرنا. کہ نماز پڑھ کے گھر لے کے گیا. سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے نے گھر جا کے اس نوجوان نے آکھیا جی میرے کول اے نشانیاں سن تے او تواڈے چ پوریاں تسی میرے پیر ہو. انہیں آکھیا چل پھر میں تیرا پیر تے تو میرا مرید تے انج کریا کری کہ تو جنگل چ لکڑیاں کٹ کے لے آیا کر میں سارا دن کپڑے بنا گا رات نو پھر انہاں لکڑیاں اگ جلا کے کھانا کھاواں کراں گے. مرید دی ڈیوٹی نے لگا دی تھی کہ تو روزانہ جنگل چ لکڑیاں لے کے آیا کر. کہ نوجوان ایک دن لکڑیاں لے کے آ رہا تے بغداد دی گلی چ گزرے تے ادھر حضور غوث پاک بھی گزر رہے. اس نوجوان نے اس طرح لکڑیاں دا گٹھا اٹھایا تے جدوں نگاہ پئی نا حضور غوث پاک دے چہرے تے
میرے وال ویکھا جو نے اس طرح کر کے چہرے تے کپڑا کیتا تے گلی بدلی تے دوڑ لگا دیتی وہ جدو دوڑیا تے غوث پاک دی نگاہ او دے تے پہ گئی تے جدے تے پہ جائے غوث پاک دی نگاہ او دی تے قسمت سمر گئی نا. غوث پاک نے اپنے مریدانو فرمانو پکڑ کے لے آؤ. مرید جا کے جڑ ویلے پکڑ کے لے کے آئے آپ نے فرمایا میں سیدہ ولی ہوں دنیا میں نو ویکھن نو ترس دی ہے تو میں نو چھوڑ کے لگا جا رہے ہیں. انہیں ہاتھ جوڑ کے اکھیاں بند کر کے عرض کی تھی کہنے لگا سونیا تیرے ولی تے سید سونیوں چ فرق کوئی نہیں پر میں کسے ہور ولی دا مرید ہوں جے میں دو گھڑیاں تینوں ہور ویکھ لیندا اپنا پیر چھڈ کے میں نو تیری غلامی کرنی پہ جانی. ایسی ہو دی عقیدت اپنے بابے لل کہنے لگا میں تے تانوں اس واسطے نہیں ویکھیا کدھر مینوں اپنا پیر نہ چھڑنا پہ جاوے. غوث پاک نے جدو دی عقیدت ویکھی تے آپ نے فرمایا بھائی تیرا پیر کون ہے؟ انہیں آکھا جی نال دے محلے وہ جڑا جلایا نہیں جڑا کپڑے بناندا او میرا پیر. غوث پاک نے اس راک بند کیتی مراقبہ کیتا ویکھیا او تے ولی ہی نہیں او دے کول تے ایسا کھاتا ہی کوئی نہیں. آپ نے فرمایا بھائی وہ تے ولی نہیں تو او دا کیویں مرید ہے؟ انہیں آکھا جی حضور وہ ولی ہے یا نہیں میں پیر دا مرید ہاں. میری عقیدت سچی ہے نا. غوث پاک نے انہوں پھڑ کے سینے دے نال لایا فرمایا او دے دین جوگا نہیں پر تیری عقیدت سچی ہے تو کیوں خالی رہے ایک کوئی نگاہ کر کے انہوں ولی بنا دیتا او دی عقیدت ایڈی پکی سی ہاتھ جوڑ کے کہنے لگا بابا جی اب منوں دیتا جے میرے پیرانوں بھی دیو اتھے ہی نگاہ کر کے میرے غوث نے انہوں بھی ولی بنا دیتا تے فرمان لگے اساں کیڑی ولایت کدھروں لین جانی ہے اساں دے دیوے نال دیوہ ہی پالنا اساں دا دیوے نال دیوہ ہی پالنا ہے. ماشاءاللہ گرامی قدر حضرات حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ نے ولایت دی سخاوت فرمائی. میں آخر تے بھی دعا بھی کرنا اللہ تعالیٰ سے حضور غوث پاک رضی اللہ تعالی دے فیض و برکات چوں حصہ نصیب بیٹھے رہو حصہ نصیب فرمائے.